دا ایک صحابی ہے حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا رنگ کالا شاہ ہے مدینے چ بڑا اے اللہ اکبر رنگ کالے موٹے ہوٹ نے ایڈا خوبصورت نہیں تے منڈیاں دا وکدا غلام ہے میرے پیغمبر دے کول آوندا ہے کلمہ پڑھدا ہے اللہ اللہ تے نبی علیہ الصلوۃ والسلام کو ایک صحابی آیا ہے سونیا میں اپنی بیٹی تھوڑے واسطے ہبا کرنا آقا فرماندے نے مینوں لوڑ نہیں ہے جلیبیب نو دے دے اے جلیبیب ول ایک نظر ویندا تے کاکا دے چہرے تے ویندا تے آندا سونیا وا شاور ما امھا میں اپنی بیٹی نہ جا بیٹی دی ماں نہ مشورہ کر لواں آقا فرماندے نے جا کر لے گھر جاندا ہے بیوی نو دسدا ہے کہ آقا علیہ السلام نے رشتہ قبول نہیں کیتا آندے نے جلیبیب نہ کر لو وہاں نبی علیہ السلام دی صحابیہ کی آندی ہے گل کوئی عقل دی کر جلیبیب تے رنگ دا کالا شاہ ہے منڈیاں دا وکدا غلام ہے تے اسی خاندانی لوگ ہاں سانو اے رشتہ قبول نہیں اینی گل ہوئی ہے تے جیڑی لڑکی دا رشتہ کرنا ہے وہ بھی اندروں نکل آندی ہے ماں کی آنی ہے پتر اے گل ہے تیرا رشتہ میں نبی پاک واسطے بھیجیا سی تے انہاں کیا جلیبیب نہ کر لو تے بیٹی کی آندی ہے ماں اتردون امر رسول اللہ ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرانی ہے پئی تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا او بندہ مومن نہیں عورت مومنہ نہیں جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے ماں اس کالے ول نہ ویکھ دے پیجن والے ول ویکھ ادھروں جلیبیب آوندا ہے دروازہ کھڑکاندا ہے صحابی باہر جاندا ہے تے سامنے جلیبیب کھڑا ہے تے او دروازہ بند کر دیندا ہے تے اندر آوندا ہے بیوی آندی ہے کون جے آندا سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا کچھ صلاح دے میرے تائیں آخ دی عورت سانو عذر نہ کائیے جے بھیجیا اینو سچے نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائی ہے اور کوئی عذر سانو نہیں مرید بھی بول پیا مریدنی بھی بول پئی تے بیٹی کی آندی ہے بس کر اماں تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائیں ماں کسی دی بیٹی دے رشتے دا انتخاب کسی دا باپ کردا ہے ماں کردی ہے چاچا کردا ہے تایا کردا ہے ماں خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے اور شادی ہو گئی اجے 2-3 راتاں ہی نگیاں نے تے احد دا اعلان ہو جاندا ہے انہیں تلوار کڈی ہے منادی کرن والا منادی کردا ہے کہ احد دے میدان چ ایک پاسے بیوی ہے تے ایک پاسے آمینہ دا لال ہے ہن ساڈے ورگا کو ہوندا چلو اگوں جگہ نہیں ہونیاں ہن رہن دے لیکن تلوار کڈی ہے تے کی آندا ہے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں اللہ جتھے میرا یزدانی لیٹیا دی قبر نو اپنے نور نہ منور فرما اچھی کہہ دیو آمین اللہ میرے یزدانی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں ایسے
نبی تو وطن وار دیواں میں اولاد پہل پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگ وار دیواں میں او دی جتی اتوں پگ وار دیواں میدانے احد جاندا ہے میرے نبی دا یار 7 کافر جہنم رسید کردا خود بھی شہید ہو گیا ہے میرے نبی نو اے پیار بڑا ہے احد دے میدان مار کے تو بعد حاضری لائی تے جلیبیب نظر نہیں آ رہا ایک صحابی آندا اوتھے او دی میت پئی ہے لاشاں پیا دوالے 7 کافراں دیاں لاشاں نے میرے آقا فرماندے نے اونوں اٹھا کے نہیں لیاونا میں آپ جانا میرے آقا آپ آوندے نے اے دی میت نو اپنے پاسواں تے اٹھایا تے مسند احمد دے الفاظ نے آقا دیاں اکھاں چوں آنسو ڈگ دے نے پے تے جلیبیب دے چہرے تے ڈگ دے نے تے نالے آقا فرماندے نے ہاذا منی وانا منو او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں قبر کڈی جاندی ہے آقا دی لاہ چاپ اتر دینے دوویں گوڑے مودے مار کے میرے پیغمبر نے روندیاں اے دی میت نو لاہ چ رکھے ہے تے میرے صدیق قبر دے کنارے تے کھڑے نے آندے نے اور رنگ دا تے کالا سہ سارے چوئی نمبر لے گئی اینو دفن کیتا جاندا ہے میرے آقا مدینے چ داخل ہوندے نے سدھے دے گھر جاندے نے اے دی بیوی نو اے دی شہادت دی خوشخبری دیندے نے تے نال ہی میرے ہاتھ نے میرے آقا نے اپنے نبوت والے ہاتھ چک لے دے سین چ کھلو کے آقا فرماندے نے اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشہا کدن کدا عرشا والیا میرے جلیبیب دے رزق چ فراوانیاں عطا کر دے اللہ اس بی بی نو رزق دے معاملے چ تھوڑ نہ آئے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں وی مدینے چ قید پہ جاندا سی پورا مدینہ جلیبیب دے کرو جواں دا آٹا کھڑ کے کھاندا سی اور کیوں نہیں کمیاں آئیاں اینا دعا جیاں نے نبی دی گل منن والی اخیر کر دیتی ہے این یقولو سمینا وَأَطَعْنَا